पानी शरीयत दी राओ ते बारे बोला उन सलावत قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وأنا من الحسين نار حيدري جب تیرے فضاؤں کے سمندر نظر آئے وجہ کیا ہے سب ملتا ہے ذہن تیار ہوئے جب تیرے فضا علم کے سمندر نظر آئے دریا ہمیں قطرے کے برابر نظر آئے آدھا پہ اس واسطے غازی کا علم نصب کیا ہے کئی میل سے دنیا کو میرا گھر نظر آئے آخری گل فضائل زیادہ وقت کے انتظار مدت دے بعد چار شباں دڑی چڑھیا ہے جناب عمل بنی دی جولی رنگ لگ گئے جناب غازی دنیا تے آئے پہلی مرتبہ او جناب زینب نے جناب عباس نو اپنی جولی چ پائے منظر کر ڈٹھا دائی تھی بی دوڑ دی جناب شبیر دی بار گج گئے نبیان دے سلطان نے سلام لائے ڈٹھا کیا مافیزا معمول دے مطابق باہر کھڑے کیوں بی بی تن مرتبہ علی علیہ السلام نے وڑے ڈٹھا ایک مرتبہ جناب شبیر چرن ڈٹھا تن مرتبہ علی علیہ السلام نے وڑے ڈٹھا ایک مرتبہ جناب شبیر چرن ڈٹھا آدھا پہ آتے دی فوج دا جرنل ہائیو یا تے آواز آیا فضا آیا گھوڑ کے پیو دے بہڑے وچ تے شبیر اے جملے آدھا سید آدھا اے تو سب تو پہلے ہائیو میں جیسا وجا تے فرماؤن کی ماں زہرا دا تائیں بازو رحل بنائی آندا ایکو سمجھ قرآن وفا نعرہ حیدری بند پڑھنا دے ٹائم بڑا پڑا جی ٹھیک نائی نو لگ فوج تو لہندا غازی او کو چپ شبیر دکھا گئی کل محنت پاسیوں ویلے مل پا گئی تے جدا سین رکئی آپ پہلے دی لاش تے زین آخری لفظ جے فوج دربار وا او چرن لوندے تھیویں دیاں ختم لڑائیاں او لے بیٹھئی جاندی آس اس تے ٹریاں وطن تو زہرا تے لادی دمبرا تو سڈ مارن وا تے اباس دیاں بھر جائیاں تے جنگ مک ویسی ہر میں آدے سے کو لٹی آئی آن سپاہیاں مات میں عباس یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین
Oh,
Yeah.
Oh,
मजमा लए नादा कितना दिया भलिया
Yeah.